کر غور تو اپنی اخیروں تے نہ کر تو مان جگیروں تے کر غور تو اپنی اخیروں تے نہ کر تو مان جگیروں تے چند دن دا بندے اپرونا ہے چند دن دا بندے اپرونا ہے افسوس تیری تدبیروں تے اے دنیا مسافر خانہ ہے اے دنیا مسافر خانہ ہے چند روز دائے تھے ٹھکانا ہے او وڈے بولنا پھبن راگیروں تے نہ کر تو مان جگیروں تے او نہ کوٹھیاں بنگلیاں کاراں تے بڑا مان تینوں جنہ یاراں تے او نہ کوٹھیاں بنگلیاں کاراں تے بڑا مان تینوں جنہ یاراں تے او مٹی پاسڑ تیری تصویروں تے نہ کر تو مان جگیروں تے کر غور تو اپنی اخیروں تے نہ کر تو مان جگیروں تے او جد موت نے آن گرانا ہے او جد موت نے آن گرانا ہے ہاتھ پھاڑ کسی نہ اٹھانا ہے سب رون گے تیری تقدیروں تے نہ کر تو مان جگیروں تے کر غور تو اپنی اخیروں تے نہ کر تو مان جگیروں تے او تیرے گل دے کپڑے لاون گے او تیرے گل دے کپڑے لاون گے دو چادراں وچ دفناون گے او تیرے گل دے کپڑے لاون گے دو چادراں وچ دفناون گے نہ ترس کرن دلگیروں تے نہ کر تو مان جگیروں تے کر غور تو اپنی اخیروں تے نہ کر تو مان جگیروں تے